میں نے کوئی دے تو بعد مولوی آئے آخر لگا سی میں سنے تو اعلان کیتے فرمایا ہاں ایک ہی میں ہو سکتا ہے کافر ابو جہل وغیرہ حضور کو دے دے رہے او جنتی نہ بنے تو سوت لایا تو جو ہے کوئی نہ یاد معلوم تھی اللہ دیاں پاکاں تے نیکاں دے تے چن چن تے کر کرنا اے بے ایماناں دا پرانا کام اے پرانا کام ہے کوئی نواں کوئی نہیں. آپ نے فرمایا قرآن پڑھائی میں کنہاں کو پڑھائی کھڑا فرمایا نے افسوس تے قرآن پڑھا نہیں تو قرآن دے وچوں لنگ گئے جویں سوی وچوں ٹپ ویندی ہے سمجھا نہیں بھی او کیویں فرمایا نے قرآن نہیں بھی پڑھا اللہ فرمایا تراہم ینظرون الیک وہم لا یبصرون اے کملی والا محبوب انہاں کو نٹھئی بے ایماناں کو جڑے تے کو دے دیتا ہن تے دے دے نہیں دے دے ہن دے دے نہیں سرائکی دی وچ میں ترجمہ پیا کرے نہ ترے بول بھامن واسطے دے دے ہن دے دے نہیں دے دے ہن دے دے بھی ہن تے نہیں بھی دے دے اے کیا معنی ہے فرمایا محبوب دے دے ہن نہیں دے دے کیا مطلب ہے تے کو دے دے روزانہ لیکن کیا دے دن صرف اللہ دا بندہ کر کے انسان سمجھ کے رہ دن بشر سمجھ کے رہ دن قد جاکم من اللہ نور سمجھ کے نہیں دے دے سونا تیرے زلفا کو تو دے دن لیکن شان واللیل اذا سجا نہیں دے دے تیرے ہتھاں کو دے دن شان ید اللہ نہیں دے دے اکھی کو دے دن شان ما زاغ البصر وما طغى نہیں دے دے تے کو ابن عبداللہ کا دے دن لیکن حبیب اللہ نہیں دے دے مکے دے گلیاں چ ٹردا دے دن لیکن لا مکانہ تو گزرتا نہیں دے دے ومارا میتا ادھر میتا سونا تائیں نہیں مارا جڑ ویلے تائیں مارا معلوم کیا سرکار مارا تے ہے لیکن نہیں مارن دا کیا مقصد ہے فرمایا محبوبہ بظاہر ہاتھ تیدا ہے لیکن وہ حد وچ فرمایا جلوہ میں خدا دا ہے ظاہری طور تے کھڑا تو ہمیں لیکن تیرے وچ میرا جلوہ ہے میری طاقت ہے جڑے تائیں مارے اپنی وصیت نال نہیں مارا میری طاقت نال مارے ایما سے تو میرے عبد معزون بظاہر تو ہمیں وچ مارن والا میں ہمیں تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری تو بے عبد ہی دا اے معنی ہے کہ اللہ نے عبد معزون کو سیر کرائی کہ اون مقام دو تے پھر پہنچا فاصلے گھٹ گئے یوں قرب بڑھا آج کی رات میری تاجدار گولڈا فرمائے نا قرآن نے فرمائے نا ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى اتنے قریب پہنچے کہ فاصلے مٹ گئے فاصلے گھٹ گئے یوں قرب بڑھا آج کی رات اب تو معبود میں پردہ نہ رہا آج کی رات اللہ فرمائے محبوبہ ہوں جڑا تیدے او میدے جڑا تیدہ نہیں تھیا او میدہ نہیں تھیا جے تے کو نہیں سنجانا ہوں میں کو نہیں سنجانا جڑا تیرے کو نہیں ٹھریا او میرے کو نہیں ٹھریا جڑا تیرے در تے نہیں آیا او میرے در تے نہیں آیا جے تیری اطاعت کی تھی میری اطاعت کی تھی بے عبد ہی اللہ نے صرف عبد نہیں فرمایا بے عبد ہی کہ اوندا بندہ اے جڑا اضافت کی تھی نا ہی ضمیر دی طرف اوندا بندہ اپنے ذات دے جلویاں دے پردے چ محبوب کو گم کر چھوڑا فرمایا بندہ تو ہے لیکن بندے دے پتر بنو کو عام بندہ نہ سمجھا ہے نعرہ تکبیر نعرہ رسالت فرمایا تو سب بندے ہو لیکن تہاں کوئی شاید ناز ہونا چاہیے کہ اسا اللہ دے بندے ہیں کہ فرمایا کملی والا ہو میرا عبد معزون ہے کہ میں خدا کو ناز دے کہ اے میرا بندہ ہے تو خالق کائنات ای کملی والے دی محبت دی بھی زندہ رکھے ای محبوب دی محبت دی وچ موت عطا فرماوے میں اپنا بقایا ٹائم مہمان محترم دی خدمت دی پیش کریں نا تو کو سیراب کریں خوش کریں محظوظ کریں تو ایمانہ کو تازہ کریں محبت نال بابا دے بلند درود پاک پڑھو اور مہمان محترم دا بیان ذی شان سماعت فرماؤ ماشاءاللہ سایہ سلامت با کرامت رکھے